صدر رحمانی میموریل ٹرسٹ قلعہ دیدار سنگھ، جناب سیٹھ نواز ہدایت رحمانی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں جناب صدر رحمانی ویلفیئر پاکستان جناب طارق محمود طارق صاحب اور اوہناں دے نال آئے جنے وی مہمان نیں، رفقا نیں، اور لدھے والا، نوکھر، جلن، حافظ آباد اور اس توں علاوہ جتھوں جتھوں وی یونٹ صدور آئے نیں، اوہناں نوں میں خوش آمدید آہنا۔ اسیں ہر سیاسی میدان چ وی آں، اسیں اپنے کسے ہور وی اپنے جیہڑے ساڈے کاروباری ادارے نیں اوہناں نال وی منسلک آں، لیکن ایہہ سیٹھ ریاض صاحب، حفیظ صاحب تے یونس صاحب، ایہناں نے ایس چیز دی دعوت دتی کہ تسیں رحمانی ویلفیئر ٹرسٹ دے نال وابستہ ہووو اور تاکہ اسیں اپنا قلعہ دیدار سنگھ دے اندر ویلفیئر دا کم جیہڑا اے اوہنوں کریے۔ میں ایہناں نوں یاد دوایا کہ جیہڑے لوک اس چیز دی بنیاد رکھ کے اج دنیا توں ٹر گئے نیں، اللہ تعالیٰ کروڑاں رحمتاں کرے ڈاکٹر عنایت اللہ صاحب دی قبر تے، اللہ تعالیٰ کروڑاں رحمتاں کرے بابا صادق رحمانی دی قبر تے، اللہ تعالیٰ کروڑاں رحمتاں کرے میاں ایوب صاحب دی، اللہ تعالیٰ کروڑاں رحمتاں کرے ڈاکٹر اسلم صاحب دی۔ میں تے سر جی محمد شفیع صاحب، اسیں اوہ بندے آں جنہاں اودوں کم کیتا، قلعہ دیدار سنگھ دے چار سیکٹر بنائے، اور اودوں وی میں بالکل واضح طور تے کہ ویلفیئر دے کم چ کوئی سیاسی مداخلت نہیں ہونی چاہیدی، خواہ کسے وی پارٹی نال۔ اور دوسرا، رحمانی ویلفیئر کوئی تنظیم کسے وی اک بندے دی یا کسے وی اوہ، ایہہ نہیں ہے کہ کسے جیہڑی اتلی تنظیم اے اوہ ایہہ آہندی اے کہ رحمانی ویلفیئر ٹرسٹ چ اگوں 36 تنظیماں بنیاں ہون۔ اسیں قلعہ دیدار سنگھ دے وچ سارے رحمانیاں دی اللہ دے حکم نال متحدہ اکو ای تنظیم آ۔ اور میں اپنے اوہ بھائی جیہڑے سیٹھ عباس صاحب نیں، سیٹھ امان اللہ نیں، دوسرے نیں جیہڑے تشریف لیائے اور جنہاں نے صرف، قلعہ دیدار سنگھ ایسا شہر اے کہ جتھے اسیں توجہ دے کے برادری توں فیر اساں پیر پچھے پا لیا۔ میں ایہناں نوں اگے وی آکھیا سی، اس شہر دے اندر لوک اپنی برادری واسطے بڑا کجھ کرن واسطے تیار نیں، لیکن چہرے اور کم کرن والے بندے جیہڑے نیں اوہ اچھے ہونے چاہیدے۔ لوک اج وی ویلفیئر واسطے بڑا کجھ کرن نوں تیار نیں، لیکن اوہناں نوں پتہ ہووے ساڈا اک اک روپیہ دتا اچھے مقصد واسطے لگن ڈیا۔ اور میں اللہ دے حکم نال میں ایہناں نال وعدہ کیتا، میں کہیا میں تہاڈے صدارت یا دوجا ایہہ اللہ تعالیٰ نے اونج ای نوازشاں کیتیاں نیں، اوہدی مہربانی اے، اس واسطے آیا۔ کوئی تمیز نہیں ہوئے گی کسے بندے دی۔ رحمانی نوں تسیں آہندے ہو رحمانی ویلفیئر، ساڈے چ کئی بندے پیسہ آ جاوے رحمانی کہلوانا پسند نہیں کردے۔ ایہہ چیزاں جیہڑیاں ساڈے اندر خامیاں نیں، اوہ سانوں باہر کڈھنیاں چاہیدیاں۔ اسیں رحمانی، کل ساڈا احساس ہونا چاہیدا کہ ساڈا ریڑھی چلان والا وی اتر کے میں اوہنوں جپھی لا کے ملاں، اوہ ساریاں نوں جپھی لا کے ملے۔ تسیں ایہہ کی ہو گیا؟ تسیں گڈی چ بیٹھے ہو، کپڑے پائے نیں، رحمانی برادری دا بندہ جاندا پیا، تسیں آہندے ہو جان دے یار، ایہہ کیہڑا کوئی مزدور اے۔ جنی دیر تک تسیں ایہہ سٹیٹس کو گیپ نہیں ختم کرو گے، تسیں ترقی نہیں کر سکدے۔ اس واسطے بالکل کوئی بندہ اپنے ذہن چوں گل کر دیوے، ساڈی کوئی نفاق اے، اسیں بے اتفاقی، اساں کوئی، قلعہ دیدار سنگھ دی حد تک انسانیت دی خدمت، ایہنوں گرو کرنا اے، ایہنوں اپر لے کے جانا اے۔ کیوں؟ میں پہچان نہ دیاں گا رحمانی نوں، رحمانی دی کسے نے کتھے دینی اے؟ کوئی وی نہیں دیندا اپنے عہدیاں دا۔ میں ایہناں نوں وی آکھیا سی، میں یار ایڈے لمے چوڑے پروگرام نہیں، تسیں ویلفیئر کرو، صرف اک سادہ پانی پیا کے جیہڑے اوہ پیسے لینے اوہ وی ویلفیئر دے کماں تے لگنے چاہیدے۔ اور انشاءاللہ میں برادری دے جنے بندے بیٹھے نیں ساڈے نال، میں ریکویسٹ کرنا کہ شانہ بشانہ ساڈے چلو، جس بندے دا جدوں دل کرے۔ ساڈے فنانس سیکرٹری نیں سر شفیع صاحب، ماشاءاللہ سارے اوہناں توں جاندے نیں، ٹیچر نیں، ریٹائر ہوئے نیں۔ سر جی کھڑے ہو ذرا۔ ایہہ اوہ شخصیت نیں جنہاں نے اج توں 20 سال پہلاں وی تنظیم دا حساب اجے تک کول رکھیا اور آہندے نیں آ کے میرے کول لے لو۔ میں بالکل واضح، ہر بندہ جیہڑا اپنے آپ نوں رحمانی سمجھدا اور آہندا واقعی میں دلوں رحمانی ہاں، تقریراں دی حد تک کوئی نہیں۔ میں ایتھے گلاں کر کے ٹر جاں گا، بعد چوں میں کر لاں گا، نہ کرنا جے تے پریکٹیکل کر کے وکھانا جے۔ خالی تقریراں نال، خالی ایہہ تے نہیں، کوئی وی نہیں کسے نوں۔ عزت نفس بحال کرو اپنی برادری دے ہر بندے دی، بلکہ پوری انسانیت دی۔ اسیں برادری تک محدود نہیں، لیکن برادری کاواں چڑیاں نوں وی پیاری اے۔ اس واسطے میں اپنے تمام جنے وی احباب ایتھے تشریف رکھدے نیں، اوہناں نوں آہنا، تسیں ساڈے اس ویلفیئر پروگرام نوں کامیاب کرو اور میں اور میری ٹیم تہاڈے اک اک بندہ ساڈے کول آ کے برادری دا پورا فنانس دا حساب لے سکدا۔ یار، پیسے دتے، کتھے لائے جے؟ اور ایہہ جیہڑا اج دا پروگرام اے، کوئی ساڈیاں جیہڑیاں برادری دیاں ساڈیاں اوہ ماواں نیں، بھیناں نیں، ساڈا کوئی اوہناں تے اسیں کوئی احسان نہیں کر رہے، کوئی کسے قسم دا احسان نہیں اے، کجھ وی نہیں۔ جو ہے وے کجھ وی نہیں ہے۔ اودوں ای مزہ آؤنا اے جدوں ہر رحمانی اپنے قدماں تے کھلو کے آکھے گا، یار میں نال دے بندے اپنے رحمانی دی مدد کرنی۔ انشاءاللہ اسیں ایہہ سٹیج تے لے کے جانا۔ میں جناب طارق محمود طارق صاحب نال میرا غائبانہ تعارف ہے، لیکن چلو اج اس توں بعد ڈاکٹر عمران صاحب نیں نوکھر والے، ایہہ جنے وی بندے سن، سنی دیاں سن گلاں، سارا جو وی ہے، لیکن اسیں خود پریکٹیکل آئے آں ایہدے وچ۔ اور میں انشاءاللہ اپنے جنے احباب نیں، اسیں پہلے وی اک میٹنگ کیتی، اساں بلا مبالغہ کوئی کسے قسم دی ساڈے دماغ چ کسے بندے دا نشانہ، فتور، کوئی کسے، اسیں سارے اکٹھے آں۔ اور میں انشاءاللہ پورے قلعے دی برادری نال لے کے ٹراں۔ اک بندے نوں نہیں، قلعے دی پوری برادری نوں۔ اور اوہدے وچ پوری شفافیت نال، پورے اپنا جیہڑا ساڈا معاشرہ اے، تہانوں پتہ اے اج کل جو حالات چلدے نیں پئے، بندے دی جیب چوں پیسہ کڈھانا ساریاں نالوں مشکل کم اے اج دے دور چ۔ تے جے اوہ بندہ پیسے دیندا تے اوہدے پیسے کسے اچھی چیز تے نہیں لگدے یا کسے فلاح تے نہیں لگدے، اوہ اگوں تہاڈی مدد کرے گا؟ پہلا سسٹم ایہہ وے، اپنے آپ نوں احتساب واسطے پیش کرو کہ یار ایہہ میں واں، ایہہ میں تہاڈے کول لیا، میں اپنے آپ نوں تہانوں احتساب واسطے پیش کرنا۔ باقی ساڈے جنے وی بھرا نیں، ٹائم the کوئی تھوڑا جیہا گھاٹا وادھا ہو گیا اے، لیکن ساڈے مہمان جیہڑے نیں، میں انتہائی مشکور ہاں کہ اوہناں نوں 102 بخار اے اس ٹائم، تے اوہ فیر وی ساڈے وچ موجود نیں۔ اوہ اوہناں دے نال جنے وی آئے نیں، بہتیاں لمیاں تے چوڑیاں تقریراں انشاءاللہ فیر کراں گے، لیکن میں تہاڈے اگے ریکویسٹ کرنا، تسیں سارے ساڈے بازو او، تسیں ای سانوں چلانا اے۔ ویکھو، کسے وی تنظیم نوں، معاشرے نوں، قوم نوں، اوہدے نال دے فرد اوہنوں لے کے اگے چلدے نیں۔ کلا بندہ کجھ وی نہیں، قطرے قطرے نال دریا بندا۔ اور انشاءاللہ ایہدی اج توں بنیاد جیہڑی رکھی گئی اے، بالکل ٹرانسپیرنٹ، کوئی کسے قسم دا، اسیں ایہہ بندے ذہن چوں خیال کڈھ دین۔ تسیں اپنے بندیاں تے شک کرنا چھڈو گے تے انشاءاللہ کم وی بڑا اتے ہوئے گا۔ اور اسیں ایہہ چیز واسطے اپنے آپ نوں ہر ٹائم واسطے تہاڈے کول آں۔ اور میں اس توں علاوہ وی اسیں آہنے نرا ویلفیئر ول نہ چلیے۔ اسیں ایہدے وچ ساڈے کول وکیل اینی تعداد چ نیں، قانونی معاونت دئیے اپنی برادری نوں، اپنی برادری دے پنچایتی فیصلے اسیں آپ مکائیے۔ کیوں کسے دے در تے جا کے بہیے؟ کیوں کسے نوں اسیں آکھیے تسیں ساڈے انصاف، اسیں آپ کریے سارا کجھ۔ اوہدے بعد تے ساڈے کول بزرگاں دی تعداد اے ماشاءاللہ، اینے آ سارے ایڈے ایڈے اچھے بزرگ جنہاں دا تجربہ اے، ایہہ بہہ کے ساری معاملہ فہمی کر سکدے نیں اور سب کجھ ہو سکدا اے۔ صرف اوہدے واسطے عزم چاہیدا اے، حوصلہ چاہیدا اے اور تہاڈی سپورٹ چاہیدی اے۔ میں دوبارہ اپنے سارے جنے وی میرے بھائی، بزرگ، دوست، میریاں بھیناں جنے وی ایتھے تشریف لیائے نیں، اوہناں دا شکریہ ادا کرنا۔ اور تہاڈے ایتھے جیہڑا وقت تساں دتا اے، ایہہ بہت قیمتی اے۔ ساڈے وی مہمان جیہڑے نیں، اوہ علیل نیں تھوڑے جیہے، تے انشاءاللہ اس تنظیم نوں اسیں پورے قلعہ دیدار سنگھ دے اندر اور ایہدے گرد و نواح دے اندر اک مثالی تنظیم بناواں گے۔ ایہدے نال ای میں اجازت چاہنا۔ بہت شکریہ، بہت مہربانی جناب سیٹھ نواز ہدایت صاحب۔ تہاڈی شکل سوہنی نہیں، ماشاءاللہ تہاڈے جذبات وی سوہنے نیں۔ اللہ تبارک و تعالیٰ، تہاڈی زندگی دے وچ اک دو وار موقع ملدا اے کہ تسیں اپنے آپ نوں غلط پاسے لا لو یا اپنے آپ نوں سدھے پاسے لا لو۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں پاڑ کے سینہ پتھراں دا۔ تے منزل دے نقشے تے لگدی تختی اوہناں دی، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا۔